حضرت ابو طالب فرماتے نے اور اگر نے جدو میرا تعارف سنیا ہے انہیں خوش ہو کے میرا متھا چومے آئے اور اگر نے خوش ہو کے میرے متھے نو بوسا دیتا ہے اور بوسا دے کے کہنے لگا تینوں مبارکیوں میں حضرت ابو طالب فرماتے نے بابا میرے قاضیہ مبارکہ پیا دینا ہے وہ کہنے لگا میں اپنی کتابت پڑھیا سی عبد المطلب دے بڑے پتر یون کے لیکن جڑے دو پتر یون کے انہاں دی شان ہی وکھری ہوے گی ایک پتر دا نام عبداللہ ہوے گا او دے گھر دے اندر اللہ دا نبی آوے گا دوسرے پتر دا نام ابو طالب ہوے گا او دے گھر دے اندر اللہ دا ولی علی آوے گا آپ فرماتے ہیں میں تو اپنے تعارف جدو دسیا کہ انہیں میرا متھا بھی چومیا میں مبارکباد بھی دیتی تو فرماتے ہیں میں انہوں پوچھیا کہ مبارکباد کا دی انہیں کہا میں اپنی کتابت پڑھے ہیں عبد المطلب دے بڑے پتر ہو گئے لیکن جڑے دو پتر نے عبداللہ تے ابو طالب یہ جڑے دو پتر نے دی شان ہی وکھری ہے سبحان اللہ پہلے کیوں کیویں جی انہیں کہ میں اپنی کتابت پڑھے عبداللہ دے کار ہونا ہے اللہ دا نبی ابو طالب دے کار ہونا ہے اللہ دا ولی علی پاک نہیں ہونا ہے ابو طالب فرماتے ہیں میں تیری گل تے یقین کیویں کر لواں حضرات توجہ کرے آجے اور جو رب اپنے ابو طالب نو دسیا ہے ان مبارکیوں میں حضرت ابو طالب فرماتے نے میں تیری گل تے کیویں یقین کر لواں تو جو آکھیا ہے ٹھیک آکھیا ہے اور آگے کہنے لگا اگر کوئی نشانی ویکھنی نے تے مینوں دسو میں نشانی وکھا دیواں حضرت ابو طالب تے کھڑے ہو کے کدی سجے دیکھدے نے کدی کھبے ویکھدے نے دائیں بائیں دیکھدے نے ایک سکا درخت نظر آیا ہے اور درخت دیکھ کے تے کہنے لگا اگر درخت ہرا ہو جائے پھل لگ جائے پھل پک جائے مینوں پتہ لگ جائے گا تو جو آکھیا ہے ٹھیک آکھیا ہے اور اپنے دعا کی مولا اگر میں تیرے نبی تے ولی دی نشانیاں صحیح دسیاں نے اے درخت نو ہریا کر دے اے تے پھل بھی لگا دے اے تے پھل پک بھی جان انہیں دعا کیتی ہے حضرت ابو طالب فرماتے نے جدوں نے دعا کیتی ہے او درخت ہرا بھی ہو گیا ہے او تے پھل لگ بھی گیا ہے پھل پک بھی گیا ہے فرماتے نے میں نے پوچھا کہ تم جڑی گل کیتی او تے ٹھیک ہے لیکن میرے یقین کیویں آئے گا کہ تو جو آکھیا ٹھیک آکھیا وہ کہنے لگا اگر کوئی نشانی دیکھے نہیں تے مینوں دسو میں بخانا وا آپ نے دیکھا درخت نظر آیا کہنے لگے اینو ہریا کر اینو ہریا کر انہیں دعا کی تھی مالکہ اگر میں نشانیاں نبی دی ولی دی نشانیاں صحیح دسیا نا تو مالکہ درخت نو ہریا کر یہ تو پھل بھی لگنا چاہیے تو پکنا بھی چاہیے انہیں دعا کی تھی تو پھر نہ اس طرح ہی ہوتا حضرت ابو طالب فرماتے ہیں میں نے پتہ لگ گیا اللہ نے مینوں پتر دینا ہے اللہ نے مینوں پتر دینا ہے حضرت ابو طالب فرماتے ہیں میں اپنے بابے کو نہ وہ دید کی وہ زیارت کی ماجرا دیکھا میں کہ بندہ دے شانہ والی لگ رہا ہے یہ بندہ عام نہیں اب خوشی خوشی گھر آ گئی پھر تو وقت گزریا نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی چچی جان حضرت فاطمہ بنت اسد فرماندیاں نے میں کعبہ شریف کا طواف بھی کرنی ہوں کعبہ شریف کا طواف بھی کرنی ہاں تے کعبہ شریف کا طواف کرتے نا میرے انج لگا کہ پتر دے آن دا ویلا قریب ہے پتر دے آن دا ویلا قریب ہے تے دل دے اندر بات ہوندی کہ میں گھر جانی ہاں تے پھر دل دے اندر بات ہوندی اگر میں گھر والے جانی ہاں پتر میرا بیٹا اگر رستے اندر جنم لے لیندا تے بعد خاندان واسطے بدنامی دا باعث شرمندگی دا باعث اگر میرا پتر اتنی جنم لے لیندا پیدا ہو جاتا ہے یہ بھی خاندان واسطے بدنامی شرمندگی کا باعث ہے فاطمہ بنت اسد پریشان ہوئی کہ مالک نے پریشان نہیں ہوتا
मालिक ने परेशान करो सारे सुभान अल्लाह। आओ हजरात तवज्जो करो मेरे आका अली सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जाकी जान हजरत फातिमा बिनती असद फरमांदियां ने मैं काबे शरीफ दा तवाफ भी करनी आ काबे शरीफ दा तवाफ कर दिया मैनू इंज लगा मेरे पुत्र दे आउण दा वेला करीब है मैं सोचनिया कर जानी आ लेकिन दिल दे अंदर बात होंदी है अगर गल बन जानी आ बेटा कर रस्ते अंदर जन्म ले लेंदे ए ते खानदान वास्ते शर्मिंदगी दा पाए से खानदान वास्ते शर्मिंदगी है अगर मेरा पुत्र ते भी जन्म ले लेता है ये भी खानदान वास्ते शर्मिंदगी है शर्मिंदगी दा पाए से हजरत फातिमा बिनती असद परेशान हुई ने ते हाल ते गैब जो आवाज आई है फातिमा परेशान होने की जरूरत कोई नहीं जिते खड़ी है ये जगह भी पाके तेरे शिकम दे अंदर जेड़ा बच्चा है बच्चा भी पाके हाल ते गैब जो आवाज आई परेशान होने की जरूरत कोई नहीं ये घर भी पाके तेरे शिकम दे अंदर जेड़ा बच्चा है ये बच्चा भी पाके ते हजरत फातिमा बिनती असद तो परेशान हुई ने हजरत उलमा फरमाते ने किताबां दे अंदर हुंदा है काबे शरीफ दी दीवार छप हुई है ते आवाज की आई है अपने घर नहीं जा सकती आजा साडे घर आ जा परेशान हुई ते अल्लाह खालिक की कायनात ने अली की मां को परेशान नहीं होने देता परेशान होने नहीं देता परेशान नहीं होना अपने घर नहीं जा सकती साडे घर ही आ जा जगह भी पा के ते शिकम के अंदर जड़ा बच्चा है बच्चा भी पा के बच्चा भी पा के हजरत फातिमा बिनती असद गईयां वो दीवार जो वो दीवार जड़ी है ना टुट गई रास्ता बन गया आप गुजरियां उधर जाके हजरत ने मौला कायनात को जन्म देता अब दुनिया पे तशरीफ लै गया है कल का दिन गुजरे ना 13 रजब मौला कायनात की विलादत का दिन गुजरे हजूर के दीवानिया ने बड़ी मुहब्बत के नाल है तो एक ही रस्ते के विचों मैं महफिल से गल गया ना तो दिन प्रोग्राम से ते वो है कि घंटे डेढ़ का लेकिन 2-3 घंटे का बन गया मुहब्बत की गल होती है सारी तो हर बंदे को जिधर वेखिए रौनक ही लगियां ने वो एक ही लगता ही जिवें अज ईद है क्योंकि ये हस्तियां वो ने जिन्हां दे नाल प्यार करना है दुनिया में भी फायदा देता है कब्र से भी इंशाल्लाह फायदा होगा हशर में भी फायदा होगा ये आम हस्तियां ने मौला कायनात दुनिया से तशरीफ लेके आए मेरे आका अली सल्लल्लाहु अलैहि पता लगा मेरा वीर आया है मेरा बोलो सारे सुभान अल्लाह। आओ हजरात तवज्जो करो जब मेरे आका अली सल्लल्लाहु अलैहि वसल्लम पता लगा मेरा वीर आया है सहाबा दा बशीर आया है साडा पीर आया है जब मेरे आका अली सल्लल्लाहु अलैहि वसल्लम पता लगा हजरात तवज्जो करिया ने जब मौला कायनात पैदा हुए ने आपने अखां नहीं खोलियां जब मेरे आका अली सल्लल्लाहु अलैहि वसल्लम पता लगा मेरा वीर आया है मेरे आका अली सल्लल्लाहु अलैहि वसल्लम टुरदे अपनी चाची दे बेटे विच आ गए कह लगे चाची तेनू मुबारक होवे अल्लाह ने बड़ा सोना पुत्र दिता है मेरा वीर आ गया है तेनू मुबारक होवे आप दी चाची कह लगी हजूर मुबारक ते ठीक है मैनू ही पिया लगदा है मेरा पुत्र अखां तो नबीना है अखां नहीं पिया खोलदा मेरे आका अली सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते चाची ना ना जेड़ा बच्चा काबे दे विच पैदा होवे ओ नबीना नहीं हो सकदा मेरे आका अली सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने चाची ना ना जेड़ा बच्चा काबे दे विच पैदा होवे ओ नबीना नहीं हो सकदा ऐ मेरा वीर मैनू फड़ाया जे जदों मेरे आका अली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अली पाक नू उठाया है ते अली पाक ने अखां खोलियां ने अल्लाह तवज्जो करिया जे जदों कोई बच्चा पैदा ही हुंदा है कोई मां दा चेहरा वेखदा है कोई बाप दा चेहरा वेखदा है कोई किसी माई दा चेहरा वेखदा है कोई किसी दाई दा चेहरा वेखदा है अली पाक ने अखां खोलियां ने चेहरे बदुआ वेखया है देखो ना कोई बच्चा अखा खोले हैं तो कोई बाप का चेहरा वेखे मां का चेहरा वेखे दाई का चेहरा वेखे अली पाक ने अखा खोलिया ते चेहरा है
بولے نہیں تسی یار چہرہ بدوہا ویکھیا اج اسی اینے پیسے لا کے جانے ہیں اج کرن کعبہ ویکھ علی پیدا ہویا کعبے دے وچ کعبے نوں ویکھیا ہی نہیں کعبے نوں ویکھیا ہی نہیں تے عشق والے محبت والے بھلا کی آخدے نے علی پاک نے کعبے نوں کیوں نہیں ویکھیا اس وجہ تو عاشق آخدے نے علی پاک نے آکھیا پہلے میں تیرا کعبہ دے ویکھاواں پہلے میں تیرا کعبہ ویکھاواں تینوں بعد چ ویکھاواں تے علی پاک نے اکھا کھولیاں تے چہرہ بدوہا ویکھیا حضرت سخی سلطان مغل رحمۃ اللہ علیہ آپ تے بولے پھر بولو سبحان اللہ حضرت سخی سلطان مغل رحمۃ اللہ علیہ فرماتے نے تن میرا جس ماروں میں مرشد میری نہ رجا علی کعبے دے وچ پیدا ہونے کعبے نوں ویکھے نہیں کعبے نوں ویکھے نہیں آپ نے پھر حضرت سخی سلطان نے بولا نقشہ پیش کر کے دسیا نا کہ تینوں میں ویکھنا ہے تے ثواب تے مینوں ملنا ہے تے اگر میں تیرے کعبے نوں ویکھنا تے ثواب مینوں ڈبل مل جانا ہے یہ تے ثواب ہے بھی لیکن جدوں میں حضور دی دید کرنی ہے نا وہ لکھاں دی کروڑاں دا ثواب ملنا مینوں حضرت بابا بلے شاہ رحمۃ اللہ علیہ آپ بھی تھے بولے بولو سبحان اللہ حضرت بابا بلے شاہ رحمۃ اللہ علیہ فرماتے نے پہلی پوڑی عشق تیرے دی او پل صراط تیرا او لوکی حج مکے نوں جاندے لوکی حج مکے نوں جاندے تے میں مکھ ویکھا تیرا اور میں لوکی حج لوکی جاندے نے حج کرن واسطے مکے نوں ویکھن فرمایا میں اگر تینوں ویکھاں ہیں کعبہ بعد ویکھنا میں دنیا تے تشریف لے کے حضرت مولا علی شیر خدا نے تو دنیا تے تشریف لے کے آئے کہ بچپن دی عمر میں کہ گزارش کی ہے کہ یہ ہستی ہوئے میرے آقا علیہ السلام نے جنہاں دے بارے ارشاد فرمایا انا مدینہ العلم و علی بابها حضور فرماتے ہیں میں علم دا شہر ہاں علی دا دروازہ ہے میں علم دا شہر ہاں تے علی دا دروازہ ہے تے ہر ایک نو علم دے شہر دے مقام دا پتہ ہے مقام کی ہے اے دیوار ہے کہ حضور ادھر ہونا کہ حضور دس دینے کہ اس تو پیچھے کی ہو رہے ہیں یہ علم دی بات سنا رہے ہیں اگر علم دی جڑا وہ میرے آقا علیہ السلام اگر علم دا جڑا وہ شہر ہے وہ دی یہ شان ہے پر دروازے دی بھی کوئی شان ہوئے گی نا ضرور فرماتے ہیں میں علم دا شہر علی دا دروازہ ہے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بچپن دی عمر تے ماں نے نام حیدر رکھیا کی نام رکھے حیدر رکھیا بچپن دی عمر چند دنوں دی عمر مولا علی شیر خدا دی جمانہ پھوڑے دے اندر لٹا کے نہ باہر چلیاں گئی آپ پھوڑے دے اندر نے ایک سپ قریب آیا کہ مولا کائنات ڈرے نہیں
یہ دنیا داری کی مثال ہے، بچے چھوٹے ہونا تو وہ بھی یہ چیزاں کھیلتے ہیں، لیکن علی پاک کوئی بچیاں ورگے تو نہیں نا ہیں۔ عام بچہ ہوگا نا چھوٹا، ہوں سارے سامنے کوئی خطرناک چیز آ جائے اسی ڈرنے ہیں، لیکن کوئی ننا منا بچہ ہو گیا نا تو وہ ڈرتے نہیں، وہ بلکہ کھیلنے لگ پہ خوش ہوتے ہیں۔ ہوں علی پاک آپ کی شان سے بربراہ بنائے نا، وہ سب ٹوٹا ٹوٹا جو مولا علی شریف خدا دے قریب آیا، بولو سبحان اللہ۔ آؤ حضرات توجہ کرو، مولا علی شریف خدا چاندیاں دی عمر ٹوڑے دے اندر آرام پہ کر دے نے، باہر دا محترمہ باہر تشریف لے کے جا رہیاں نے، چلیاں گئیاں نے، مولا علی شریف خدا ٹوڑے دے اندر آرام فرما رہے نے، ایک سب ٹوڑا ٹوڑا حضرت مولا علی شریف خدا دے پموڑے دے قریب آیا ہے، جدوں نے اپنا سارے قریب کیتا ہے، حضرت مولا علی شریف خدا نے اپنے ہاتھاں دیاں میں دو دو انگلیاں کر کے سب دے اندر منہ دے اندر ڈالیاں نے، تے ڈال کے اس طرح کیتا ہے سب دے ٹکڑے ہو گئے نے۔ آپ دی والدہ محترمہ جو ٹردیاں ٹردیاں پموڑے دے قریب آیاں نے، اپنے پتر پہ کے مسکرائیاں نے، اور نال کی فرمایا ہے میرا پتر تے حیدر حیدر ویکھیا تے سب جڑا دے ٹکڑے ہوئے نے، ایک معاملہ بنیا تے ویکھیا میرا پتر تے حیدر ہے، حیدر دا میں یہ چیر پھاڑ کے رکھ دینے والا ہے۔ حضرت مولا کائنات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا جی، میں علم دا شہرہ جی علی دا دروازہ ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں علی دا چہرہ دیکھنا عبادت ہے، تسی بولی کیوں سبحان اللہ؟ علی دا چہرہ دیکھنا عبادت ہے، صرف چہرہ دیکھنا عبادت نہیں، علی دا ذکر کرنا بھی عبادت ہے، سننا بھی عبادت ہے۔ علی دا چہرہ دیکھنا بھی عبادت ہے، ذکر کرنا بھی تے سننا بھی عبادت ہے۔ کہ تسی سمجھو عبادت دے وچ بیٹھے ہو، ذکر عام مستی دا نہیں ہو رہا۔ حضرت ابو بکر صدیق دے متعلق ہوندا ہے کہ جدوں حضرت مولا علی شریف خدا دے نال ملاقات ہونی نا تے ابو بکر صدیق نے ہر وقت علی پاک دے چہرے ول ویکھدے رہنا، چہرے ول۔ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کی بابا میں بڑی دفعہ غور کی تسی ہر وقت علی دے چہرے ول ٹک ٹک لگا کے ویکھدے رہندے ہو، یہ وجہ کی ہے؟ جدوں بھی ملاقات ہوندی ہے تے بقایا تانوں سارے کام ہی بھول جاندے نے تے چہرہ علی ول ہوندا ہے، بولو سبحان اللہ۔ حضرت اما عائشہ صدیقہ عرض کرتی ہیں بابا میں بڑی بار غور کیتی ہے تسی ہر ویلے علی پاک دے چہرے والے ویکھدے رہندے ہو، علی پاک دے چہرے والے ویکھدے رہندے ہو، ٹک ٹک لگا علی پاک دے چہرے والے ویکھدے رہندے ہو۔ ابو بکر صدیق فرماتے ہیں بیٹی میں حضور کو سنیا ہے علی دا چہرہ ویکھنا عبادت ہے، میں اس وجہ تو علی دا چہرہ ویکھدا رہنا وا، عبادت کردا رہنا وا۔ عرض کی تھی بابا یہ وجہ کی ہے دسیا کہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے تے میں چہرہ ویکھدا رہنا وا، عبادت کردا رہنا وا۔ اسی سارے حیدریاں ہوئے اسی حیدری رہنا دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے۔ علی علی بیٹھے ہونا سارے لگتا تو مجھے جی یار کیونکہ پتہ لگ جاتا پھر اسی سارے حیدریاں ہوئے اسی حیدری رہنا دم دم ہر ویلے علی علی کہنا ہے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے۔ اللہ سلامت رکھے تھا انجی ہوں تسی بات رکھیے ذرا چند منٹ۔ لالچ نہ دیو
اے دردی باندی نو سونا کی کرنا چاندی نو لالچ نہ دیو اے دردی باندی نو سونا کی کرنا چاندی نو پیر علی ساڈا او پیر علی ساڈا زیور تے گہنا دم دم ہر ویلے علی کہنا دم دم ہر ویلے علی کہنا دم دم ہر ویلے نور دے پھل کولو وحدت دی کلی کولو مکھ جڑا پھیر لوے میرے پیر علی کولو نور دے پھل کولو وحدت دی کلی کولو مکھ جڑا پھیر لوے میرے پیر علی کولو پھر پاک محمد تو دس اس کی لین آئے دم دم ہر ویلے کہنا دم دم ہر ویلے علی کہنا دم دم ہر ویلے کہنا اسی سارے دریا وہ اسی حیدری رہنا دم دم ہر ویلے کہنا دم دم ہر ویلے اللہ تعالیٰ سلامت رکھے یہ اصل جڑا مقصد ہے نا محفل سنن دا تے پیاراں دا ذکر سنن دا تے ذکر کرن دا اے آکے ہیں باہر جلسہ ہوندا ہوئے تے بندے دے گلے بہ جاندے ہیں نعرے ماردے ہیں انج ہوندا نا گلے بہ جاندے نے میرا لیڈر تے پتہ تے ایتھے لگدا ہے نا محفل ہوندی ہوئے تے کیا نہیں جاوے تے بندہ نعرے مارے اللہ اکبر یا رسول اللہ اللہ تعالیٰ سلامت رکھے خوش رکھے